چودھری قاسم صاحب کہہ رہے ہیں میں گلنا ہی ماما وہ شیر گلنا ہی کافی ہے چودھری قاسم صاحب ایتھے آو اپنے پانچیاں دے کول اوئے میری ٹیم دے بندے کیڑے نے ہلو سن کے سپیشل چودھری قاسم شیخ جی صاحب نے ماما کو تے انہاں واسطے سونا بننا تو بن گانا چل جیوے تیرا سونا ماما مسير مسير يا ليو اعطي كده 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 مسير سونا بندنا